فرمایا کہ او توبہ کرن والے نے احباب زیوکا نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم آج دے دور دے وچ تے آکھدے نے کہ یار اسی توبہ کس طرح کری، اسی گناہ ہی کوئی نہیں کیتا ہے نا۔ اسی طرح اسی کسی دا دل نہیں دکھایا، کسی نو پریشان نہیں کیتا، اسی تے جناب والا بالکل صحیح چل رہے ہیں یارو۔ بعض اوقات انج ہوندا ہے کہ کوئی سجن تے بیلی نا بندے کو ناراض ہو جاندہ ہے، کوئی دوست ناراض ہو گیا، بندہ اس کو گیا، بندے نو نہیں پتا کہ کیڑی غلطی ہوئی، بندہ انہوں آخدا ہے کہ یار تو میرے نال صحیح رویہ نہیں رکھدا، بولدا نہیں، خیر تے ہے۔ وہ آخدا ہے گالے وے کہ او جڑا فلاں جملہ تو آکھیا نا، او جڑی گال کیتی ہا او مینوں چنگی نہیں لگی، جس دی وجہ تو میں ذرا تیرے تو ناراض ہاں۔ تو عزیزہ نے گرامی پھر بندہ او دے کل معافی منگدا ہے، معذرت کردا ہے، انہوں خوش کرن دی کوشش کردا ہے۔ اے بندہ خدا ذرا اپنے اتے غور کر، ایک بندہ ناراض ہو جاوے تے تو ویکھدا ہے او دے کل پوچھدا ہے تے او دے کل گل تے غور کردا ہے، نہ جانے کیڑی گل تو ناراض ہویا تے پھر انہوں راضی کرن دی کوشش کردا ہے۔ کدی سوچیا ایک دن دے وچ صبح تو لے کے شام تک رب دی ناراضگی والے کتنے کام کیتے، کتنے کام کیتے نے؟ اپنے وچ ذرا جھانکتے صحیح، ویکھتے صحیح کہ تو کتنے کام کیتے نے، صبح تو لے کے شام تک، شام تو لے کے صبح تک، نہ جانے کتنے کام نے۔ اور جان بوجھ کے بڑے کام اسی کردے ہیں جڑے رب دی ناراضگی والے نے، لیکن ایسے بھی کئی کام نے جڑے سانو محسوس ہی نہیں ہوندا، پر مالک انہاں کاماں تو ناراض ہو رہا ہوندا۔ اسی غور ہی کدی یا دوست دے بارے کام ہوئے تے فوراں جا کے راضی کر دے ہیں، لیکن رب دے واسطے بھی تے کدی رات نو اٹھنا چاہیے کہ مالک جانے انجانے میں جڑیاں غلطیاں ہوں گے درگزر فرما، مالک میں نو معاف کر دے۔ چھوٹے چھوٹے گناہاں تے توبہ کرنا اے اللہ والیاں دا شیوا ہے۔ حضرت ثعلبہ رضی اللہ تعالی عنہ میرے آقا کریم علیہ السلام دے غلام، حضور دے صحابی نے، حضور نہ چھوٹے چھوٹے کام آخ دیتے وہ کر کے آندے۔ ایک دفعہ آقا کریم علیہ السلام کو لوگ گئے نے کسی کام دے واسطے۔ عزیزان گرامی ذرا توجہ کرنا، میرے محبوب کریم علیہ السلام دے غلام جا رہے نے تے جدوں واپس آ رہے نے تو ایک جگہ تے ایک عورت اس نے پردہ نہیں کیتا ہویا تے آپ دی نگاہ پہ گئی، آپ دی نگاہ صرف نگاہ پئی، دل دے وچ برائی دا خیال آیا، جدوں خیال آیا اگے ٹورے تے اپنے آپ دے اتے غور کرن لگ پے، اپنا محاسبہ کرن لگ پے، کہن لگے کہ اے ثعلبہ تو کڈا بدبخت ہے، تیرے نبی نے تینوں بد نگاہی تو روکیا ہویا ہے، تیری نگاہ اس عورت تے پئی کیوں؟ جے نگاہ پہ گئی تے پھر دل وچ برائی دا خیال ہی کیوں آیا؟ ہن تو بعد حضور دی بارگاہ چ نہیں جانا، میں اے اکھاں لے کے حضور دی بارگاہ جاواں گا۔ احباب زیوکار غور کرنا، اتھوں ٹر پے جنگل دی طرف رخ کیتا، اتھے جا کے رو رہے نے، توبہ تے استغفار کرن، اے مالک مینوں معاف فرما، اے اللہ مینوں معاف فرما، میرے کو غلطی ہو گئی۔ مصطفیٰ کریم علیہ السلام دی جیڑیو حضور دا ارشاد ہائی اس دے اتے میں خیانت کر بیٹھا، اے اللہ مینوں رسوائی تو بچا لے، مینوں گناہ تو اس تو محفوظ کر دے، اے اللہ مینوں معاف کر دے۔ 40 دن گزر گئے، کتنے دن جی؟ 40 دن گزر گئے۔ آخدے نے میں حضور دی بارگاہ دے وچ کیویں جاواں، میں رب دے سامنے کیویں پیش ہوواں گا قیامت والے دن؟ اے اللہ مینوں معاف کر دے۔ معافی، توبہ، استغفار، صرف ایک نگاہ پئی، دل وچ خیال آیا، توبہ کیتی، کردے پینے۔ 40 دن گزر گئے، رب نے جبریل نو محبوب دے ول بھیجیا، رب تعالیٰ نے فرمایا جاؤ اپنے غلام نو بلاؤ، او غلام تہاڈا توبہ تے استغفار کر رہا ہے، او دی توبہ نو اساں قبول کر لیا ہے۔ احباب زیوکار میرے آقا نبی رحمت صلی اللہ تعالی وسلم صحابہ نو بھیج دے نے، صحابہ جان دے نے، جا کے انہوں آخ دے نے کہ حضور دے نو بلا رہے نے، حضور دا نام سنیا، اکھاں دے وچوں آنسو آ گئے، آن دے نے کہ جناب میری مذمت دے وچ قرآن تے نہیں نازل ہو گیا، میری سزا واسطے قرآن تے نہیں نازل ہو گیا، حضور میرے تو ناراض تے نہیں ہو گئے، رب میرے تو ناراض تے نہیں ہو گیا، میں تے گناہ کر بیٹھا، میں حضور دی بارگاہ دے وچ کس طرح جاواں؟ یارو صحابہ کرام آخرے نے کہ بس حضور بلا رہے نے، سانو نہیں پتا قرآن دا نزول ہویا یا نہیں ہویا، سانو نہیں پتا حضور کتنا تیرے تو ناراض نے، سانو نہیں پتا کہ رب کتنا تیرے تو ناراض ہے۔ احباب زیوکار اللہ والیاں دی توبہ، رب تعالیٰ دے بندیاں دی توبہ، چھوٹا جیا ایک واری گناہ ہویا، انہاں نے اس گناہ نو پہاڑ سمجھ لیا، لیکن ساڈا
یہ حال ہے اسی وڈے وڈے گناہ بھی کردے ہاں نالے اکڑ اکڑ کے رب دی زمین تے چل دے ہاں اسی سوچنے ہیں کہ شاید ساڑے کل گناہ ہویا ہی کوئی نہیں اللہ والیاں دی نشانی یہ وے کہ چھوٹے چھوٹے گناہ مانو وہ بہت وڈا محسوس کر دے تے وڈیاں وڈیاں نیکیوں نو بہت چھوٹا محسوس کر دے عزیزان گرامی آکھن لگے کہ اے صحابہ تسی چلے جاؤ جے اگر میں نو بلانا ہویا نا اس ویلے بلانا جدو حضور نماز پیدا کر دے اس تو علاوہ میں حضور نہ اکھاں ملان دے قابل نہیں میں محبوب نو اے اکھاں کس طرح وکھاواں گا انہاں اکھاں نے محبوب دی نافرمانی کر لئی ہے انہاں اکھاں نے حکم مصطفیٰ دی خیانت کر لئی ہے انہاں اکھاں نال میں حضور دے کول جاواں گا احباب زی وقار صحابی رسول نو نماز دے ویلے بلایا جاندا ہے نماز حضور دے پیچھے آ کے پڑھن لگ پیندے نے رب تعالیٰ دے پیارے محبوب جنہاں دے سینہ اقدس تے قرآن دا نزول ہویا حضور دی زبان حق ترجمان دے وچو قرآن دی تلاوت ہو رہی ہے رب تعالیٰ دے محبوب فرما رہے ہیں یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اے انسان تینو تیرے رب کریم تو کیڑی شے نے غافل کر دیتا اس صحابی نے جدوں قرآن دی اے آیت سنی تے بے ہوش ہو کے زمین تے گر گئے صحابی رسول بے ہوش ہو کے زمین تے تشریف فرما ہوندے نے گھر والے لے کے جاندے نے احباب سی وقار محبوب کریم علیہ السلام تکمیل نماز تو بعد نماز دے مکمل ہون تو بعد حضور اس دے گھر جاندے نے حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم امام الانبیاء علیہ السلام اس دے گھر جاندے نے اور حضور علیہ السلام جدوں جاندے نے حضور او دے سر نو اپنی گود دے وچ رکھ دے اکھاں کھول دے نے تے اپنے سر نو سرکان دے نے سونیا میرا سر اس قابل نہیں کہ تہاڈی جھولی دے وچ آوے اے محبوبہ تہاڈی گود ایڈی پاک و صاف تے میں گندا کمینہ احباب زی وقار و صحابی سر نو سرکان دے نے محبوب کریم علیہ السلام پھر سر نو اٹھا کے اپنی گود دے وچ رکھ دے نے حضور دل جوئی فرمان دے نے والاں دے وچ ہاتھ پھیر دے نے حضور پیار فرمان دے نے عرض کر دے نے سونیا کیا میرا بھی گناہ معاف ہو جاوے گا کیا میرے تے بھی رب مہربانی فرما دے وے گا کیا رب میرے تو بھی راضی ہوئے گا آقا کریم علیہ السلام فرمان دے نے اے صالبہ سن لے رب تیرے تو راضی ہو گیا رب نے تیرے گناہ نو معاف فرما دیتا ہے احباب زی وقار پھر عرض کر دینے سونیا تو سمی معاف کر دیتا ہے میرے آقا فرمان دینے ہاں میں بھی تینوں معاف کر دیتا ہے حضرت صالبہ قربان جاواں انہاں لمحات تو قربان جاواں انہاں خوش بخت گڑیاں تو محبوب دی گود دے وچ حضرت صالبہ دا سر اقدس ہے احباب زی وقار اور اس ویلے عرض کر دینے سونیا رب بھی راضی ہے جے تسی بھی راضی ہو تو پھر اس دنیا تے میں جی کے کی کرنا ہے اس دنیا تے میں جی کے کی کرنا ہے بس ایک ہجکی آندی ہے تے اس ویلے انہاں دی روح قفص انصری تو پرواز کر جاندی ہے انہاں دی اتھے انتقال ہو جاندا ہے یارو محبوب کریم علیہ السلام دی گود ہووے تے پھر عاشق دا سر ہووے حضور دی گود دے وچ جان نکلے اس تو وڈی سعادت کیڑی ہو سکتی ہے عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے مدینے کی گلی سے ذرا گھوم کے نکلے میرے آقا کریم علیہ السلام جنازے دے وچ شریک ہوندے نے حضور علیہ السلام نے پب نو اٹھا کے ایڑیاں نو اٹھا کے پیراں دے پنجیاں دے بل حضور چل دے ہوئے نظر آندے نے عرض کیتی سونے اس دی کی وجہ اینج کیوں جناب والا چلن دی چال اس طرح کیوں ہے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا صالبہ نے ایسی پیاری توبہ کیتی ہے کہ رب دے 70,000 فرشتے اس دے جنازے دے وچ شریک ہون واسطے آ گئے 70,000 فرشتے اس دے جنازے دے وچ شریک ہون واسطے آ گئے نے احباب زی وقار اے اللہ والے دی توبہ ہے یہ انہاں دی استغفار ہے گناہ کردے نہیں توبہ کردے رہندے نے تے جدوں گناہ ہو جاندا ہے فوراً توبہ فوراً اپنا محاسبہ اسی صبح تو شام تکر شام تو رات تکر رات تو صبح تکر گناہ ہی گناہ لیکن توبہ وال خیال ہی کوئی نہیں احباب اسی وقت یاد رکھنا